بیوی دی عمر 90 سال، خاوند دی عمر 100۔ گلاں کرنیاں بیوی ٹھنڈا جہا سا بھریا، خاوند آدھا اللہ لیے کہ گلے ٹھنڈے ٹھنڈے سا پی بھرنی ہے۔ بیوی کہندی ہے تاں پئی بھر دیاں، اللہ مینوں بیٹا دے دے یار تے میرا بھی کلے جاؤ ٹھر جا یار۔ لیکن افسوس اس گل دا ہے نہ تسی باپ پڑھن دے قابل نہ میں ماں پڑھن دے قابل۔ تہاڈا موسم بھی گزر گیا ہے، میرا موسم بھی لنگ گیا ہے۔ میرے بھائیو گلاں کردیاں اچانک دروازہ کڑکیا، اللہ دے نبی باہر گئے۔ 12 نوجوان سونیاں سونیاں داڑیاں والے، سونے سونے چہرے والے تے نورانی کپڑے والے کھڑے نے۔ آپ نے فرمایا کون ہو؟ آدن سونیاں تیرے مہمان بن کے آئے ہیں، کنڈی لاؤ۔ اللہ دے نبی کنڈی لائی، انہوں نے ڈرائنگ روم دے اندر لے کے آئے اور بیٹھک دے اندر بٹھایا۔ میں نہیں، اللہ دا قرآن کہتا فجاء بعجل سمین۔ علامہ اسماعیل اور مولانا ہاشمی دی دعوت آن والے میرے امیرہ ایتے رک کے میں ایک فقرہ دینا چاہنا ہوں۔ اللہ کرے تیرا میرا فقرہ تینوں سمجھ آئے۔ میں کہنا عام نورانی فرشتے اگر بشری لباس پا کے آ جان تے ابراہیم جیاں نبی نہیں پہچان سکتا، اور اگر نوریاں دا سردار مصطفیٰ بشری لباس پا کے آ جائے تے ٹھلیاں تے ڈھوک سیدہ والا وہابی ملا کی میں پہچان سکتا ہے۔ تواڈے بھی کیا کہنے، نہ تواڈے کوئی کہنے نہ میرے کچھ کہنے۔ آج گل سرکار دیئے، سرکار دینا نال تواڈا بھی کہنا میرا بھی کہنا۔ آپ نے فرمایا او فرشتے سو مینوں تے پتہ نہیں چلیا، میں ایڈا مہنگا ویڑا کو کے آ گیا، کتھوں آ رہے ہو تے کدھر جا رہے ہو؟ آن والے کہنے حضرت لوط دی قوم دا بیڑا غرق کرن جا رہے ہیں، انہاں بے غیرتیاں تے بے حیائیاں دا لگ بننے آئے۔ فرمایا میرے گھر کیوں آئے ہو؟ آن والے کہنے نے تاں آئے ہو کہ تواڈی بیوی توانوں پہ کہنی سی میں 90 سالاں نہیں آؤ، تسی 120 سالاں دے ہو، نہ میں ماں بڑھن جوگی آؤ نہ تسی باپ بڑھن دے قابل ہو۔ اپنی بیوی نو خوشخبری دے دے ہو نا کہ تالے ٹوٹ گئے نے بھوئے کھل گئے نے۔ اللہ تینوں پتر دین تے آ گیا ہے۔ حضرت سارا پردے پچھے کھل کے تے ساریاں گلاں پیاں سننیاں سن، اے جویں کڑیاں دی عادت ہوندی ہے حیران ہون تے انگلی نک تے رکھ لیندیاں نے۔ حضرت سارا نے حیران ہو کے انہاں فرشتیاں نو آکھیا اوے میرا بچہ کیویں آئے گا؟ اَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخٌ إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ۔ جنہاں نو قرآن دیاں آیتاں پہ مزہ دینیاں نو بول دے جاؤ۔ جنہاں نو قرآن پاک دیاں آیتاں ڈھڈ وچ وٹ پا دے من، او بد نصیب بندہ اپنے گلے دی توانائی ضائع نہ کرے، خوش نصیب سبحان اللہ بولو۔ أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخٌ إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ۔ میرا بچہ کیویں آئے گا؟ میں 90 سالاں دیاں، میرا خامد 120 سالاں دا ہے۔ آن والے کہندے اتعجبین من امر اللہ،
بی بی جدوں اللہ دین تے آ جائے نا پھر 90 سال دی عمر وچ بھی دے دیندا ہی میاں صاحب کہندے نے بازاں نوں رب اینا دیندا بازاں نوں رب اینا دیندا اے بس بس کرن زبانوں تے بازاں نوں پھر کچھ نہیں دیندا تے ایویں جان جہان اتعجبین من امر اللہ بی بی جدوں اللہ دین تے آ جائے نا پھر 90 سال دی عمر وچ بھی دے دیندا ہی حضرت سارا انہاں 12 بندیاں نوں کہندیاں نے او مینوں دسو تے صحیح نا میرا بچہ کیویں آئے گا تے انہاں فرشتیاں نے جواب دتا وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد